توں؟ ہاں، او اشتہاری گجر، جیہنے تیرے ورگیاں پولیساں دیاں تاراں کھڑکاتیاں۔ اوئے جیہدی ہک کچر رت نکلے تے ویری ساڑ دیندی اے۔ اشتہاریا، توں شاید پولیس دے بارود چ کھیہ بن کے اڈ جان والے اشتہاریاں دا انجام نہیں ویکھیا۔ اوئے اپنی تے اپنے عملے دی خیر منا لے۔ جے گجر پتر گیا تے اج اس بیلے چ چیلاں تے گدھاں دی عید ہو جائے گی۔ تے فیر ہن ایس ڈپٹی بندیال تے تیری موت تک ہر عید تے شبرات حرام ای۔ اوئے مڑ جا، مڑ جا۔ گجر نوں کٹھیاں 50-100 ماواں دیاں بددعاواں دا گھیرا نہ پا اوئے۔ اوئے سونہہ رب دی، جے توں تے تیرا عملہ میری جوہ چ چل کے نہ آیا ہوندا تے میں تیرے چاروں پاسے بارود دی اگ لا کے اک اک دی کھل دے پراٹھے تل دینے سن۔ جے تیری زندگی دی آخری خواہش ایہو ای اے کہ گجر تیرے تھانے چ آوے، تے فیر جا، کل دوپہر دی روٹی گجر تیرے تھانے چ کھائے گا۔ جا۔ دفع ہو جا۔ نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ مصطفیٰ! ایہہ کی فیصلہ سناتا ای ببر شیرا؟ او جگ دے اشتہاریاں نوں ایہہ سبق دینا اے کہ ساری زندگی پولیساں دے اگے اگے لگ کے نہیں نسیدا۔ کدی کدی پولیس دے جنج گھر چ جوائی بن کے وی جائیدا اے۔ تے فیر ببر شیرا، تیرا یار تیرے نال جائے گا۔ مصطفیٰ! غلام مصطفیٰ۔ ویکھ اوئے، نبی پاک دا گجراں تے کی خاص کرم اے۔ ہرا پانے آں، چٹا چونے آں۔ جے اوکھی گھڑی آوے تے یاراں لئی جان دینے آں۔ یاد رکھیں مصطفیٰ، گجر کدی یاراں نوں ڈھال نہیں بناندے۔ جے میں تھانے نہ گیا تے مینوں اشتہاری گجر کنے کہنا اے؟